الحمد لله بجميع محامده والصلاة والسلام على نبيه وآله وصحبه سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. میرے مخدوم محترم حضرت پیر سید محمد قطب علی شاہ صاحب مدظلہ اور حضرت پیر سید محمد عمران شاہ صاحب مدظلہ، حضرت پیر سید محمد عثمان حیدر شاہ صاحب مدظلہ، دیگر سادات اکرام، مہمانان گرامی، معزز سامعین، ہم نوا ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پرانے دیرینہ مخلص ساتھی جناب محمد اکبر صاحب، اج دے اس عظیم الشان جلسے دا بے مثال اہتمام فرما کے جناب نو سیدنا امام بری سرکار رضی اللہ تعالی عنہ دی شان مبارک سناون دا موقع بخشے۔ اس امام پاک دی امامت دا صدقہ پروردگار انہاں نو اپنی خاصی پناہ وچ رکھے، ساڈی سب دی شرکت قبول و منظور فرماوے۔ دوستان گرامی، موضوع شان امام بری سرکار رضی اللہ تعالی عنہ، سبحان اللہ، آخری بزرگ جنہاں دے متعلق اساں بھی یہ سمجھتے کہ
کہ وہ ملنگ قسم کا کوئی درویش ہونا، اور لوگ بھی یہ سمجھتے ہیں کہ شرع تو آزاد ملنگ درویش ہونا ہے۔ کیوں؟ ایک تو زیادہ تر صحابہ کرام دے دشمنوں دا قبضہ رہندا ہے، دوسرا انہاں دیا زیادہ تر تعریفاں کرنے والے کنجر لوگ، بری بری امام بری میری کھوٹی قسمت کرو کھری، وہ پھر لوگاں یہ ہوئی سمجھا یہ بھئی اسی پاسے دا کوئی بندہ ہونا ہے، اساں بھی ایویں سمجھتے رہے۔ اسی طرح دی بدنامی شہباز قلندر دی ہوئی سی، اللہ پاک دے فضل و کرم نال ناچیز نے وہ بدنامی ساری دھو کے پرا، پھر سخی سرور دی واری آئی، انہاں دے متعلق بھی ایہو جی بدنامی، ہاں جی اللہ معاف کرے، دنیا دے کونے کونے تے ہوئی دنیا سمجھ دیئے وہ بھی کوئی شریعت تو تنگ آزاد ملنگ سی۔ اساں ثابت کیتا کہ وہ تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی شریعت دے بہت بڑے عالم اور غوث پاک میران دے خلیفے سن۔ اسی طرح دا باطل غلط خیال امام بری سرکار دے بارے، عجیب گل ہے کہ مولوی طبقے تو منہ تو کدی تعریف سنی ہی نہیں، ذکر خیر امام بری دا سنیا ہی نہیں، کدی سنیا جی؟ وہ روزانہ تصویریں بھی ایسی بناتے ہیں جس سے ثابت ہو یہ بیچارہ شریعت نال جنگ رکھتا ہے، تے ایک آزاد یا ملنگ اور کوئی شے نہیں۔ پتہ نہیں کیڑے بزرگاں دا لانتی تعارف کراندے نے، ساڈے بزرگ کوئی بھی الحمدللہ یہو جائے آوارے ذہن دے نہیں سن۔ امام بری سرکار دا ذکر خیر کرن واسطے مینو مواد چاہیے، آخر ظاہر بات ہے اس انہوں دے بارے جو معلومات حاصل کرنی سن کوئی مواد چاہیے سی مینو، خدا دی کرنی اج تو کئی سال پہلا آپ دی ہاتھ مبارک دی کتاب امام بری سرکار دی اپنی کتاب وہ ناچیز دے ہاتھ چڑھی تے آئی کیویں ساڈے درویش قرآن پاک پرانے بوسیدہ تے کاغذ مبارک چک دے نے، وہ کاغذ مبارک رڑ کے آ گئے کسی انی دے پتر نے انہوں بیکار سمجھ کے انگریزی باندر نے سٹ دیتا ہونا ہے، تو وہ اسی تے لب دے سامنے صدقے جاواں یہو جا، وہ جس لئے میرے سامنے آئی میں کہ ہیں یا کی تحفہ ہے، گویا ان سمجھو کہ آج دا موضوع جڑا ہے نا کہ میرے کل سالاں پہلا اللہ پاک نے بابے ہوراں واسطے کتاب بھیجی ہوئی سی جڑی میں آج پیش کر رہا ہوں۔ میرا اصل ماخذ اصل مواد وہ آپ دی ہی کتاب ہے، اے دے نال دی مضبوط گل ہونی نہیں، سرکاراں دی ہاتھ شریف دی جو لکھی ہوئی کسی ہوری دی سناواں میرے کول اور بھی کتاب پئی انہیں بھی ذکر کیتا ہے پر کوئی شے نہیں، انج لگدا ہے جو انہوں پتہ ہی کوئی نہیں کہ سرکار ہیں کون۔ ایک کوئی ہون دا بندہ ہے مقصود احمد صابری، انہیں جناب انسائیکلوپیڈیا اولیاء کرام، انہیں انسائیکلوپیڈیا ہی لینا انگریزی پوچھل ضرور لوں، وہ پھر انہیں ذکر جو کیتا کوئی ذکر نہیں لگتا۔
ذکر سنو گے حیران رہ جاؤ گے. اللہ آپ دے کچھ بزرگاں دا ذکر خیر او خزینۃ الاصفیاء مشہور زمانہ کتاب دے اندر بھی ہے، لیکن جو میں بیان کرنا ہے وہ آپ دی تصنیف لطیف جناب یہ دے بارے میں جناب نو عرض کرنا اس کتاب مبارک دے بارے کہ یہ آپ نے آپ دی کتاب دا نام شریف ہے آئینہ حق نما، حق بخاون والا شیشہ. یہ اس کتاب دا مبارک نام ہے. اللہ اکبر. یہ سونیا 483 صفحے دی کتاب ہے، فارسی زبان دے اندر ہے اور ساری دی ساری شعراں وچ یہ جناب جی اتنے لکھیا ہے دے آخری صفحے دے ھذا کتاب مستطاب مسمى بآئینہ حق نما تصنیف منیف پیر چشت. آپ چشتی سلسلے دے فقیر. تصنیف منیف پیر چشت جناب حضرت شاہ عبداللطیف بری، انہاں دا نام شریف عبداللطیف ہے. شاہ عبداللطیف بری کہ قبلاً در سن 1280 یہ 1280 دے اندر یہ مخطوطہ لکھیا گیا. پھر 1280 تو بعد 1406 دے اندر افغانستان دے اندر یہ کتاب دوبارہ لکھی گئی. جڑا میرے ہاتھ نسخہ ہے وہ 1406 دا لکھیا ہے جی میں کہ اس کتاب دے لکھیا ہے. آپ سرکار نے اس مبارک کتاب دے اندر میری توجہ نال گل سمجھنا، کامل انسان جنہوں اللہ دا ولی کہندے نے، کامل انسان تیار کرنا سے جو کچھ چاہیے بابے ہو رہا اس کتاب میں سارا ہی لکھ دیتا ہے. اللہ حیران ہو گیا میں. تکمیل انسانی کے لیے جو چاہیے، انسان کامل کے لیے جو چاہیے، آپ نے وہ سارا کچھ اس کتاب میں جمع فرمایا. سمندر علم دا جڑے پاسے وگدا ٹھاٹھا ماردا، آپ نے دے اندر اپنا شجرہ نسب بھی لکھیا ہے، اپنا شجرہ طریقت بھی لکھیا ہے، طریقت اپنی دا شجرہ لکھیا ہے. اپنے مرشد دا نام دسیا خدا نما، خدا نمائنہ دے مرشد نے. وہ اگو خلیفے نے حضرت مولانا اللہ داد جون پوری رحمہ اللہ دے جڑے اتنا بڑے ہندوستان دے عالم ہو گزرے نے کہ ہدایہ دے اتے بھی انہوں دی شرح، کافیہ دے اتے بھی شرح، مدارک دے اتے بھی شرح، بزدوی دے اتے بھی شرح. ایڈے وڈے امام تے عالم دے خلیفے دے اگو خلیفے نے. انہاں دے ایک ہور روحانی مرشد پیشوا حضور جمال اللہ حیات المیر جڑے غوث پاک میران دے خلیفے سن تے اللہ پاک نے انہاں نو زندگی بخشی ہوئی ہے. حضرت خضر آنے ایڈے صدیاں پہلے انہاں بیعت کیتا ہے امام بری سرکار نے، تو بیعت فرما کے فیض دے گے. فرمایا اے جڑا بر رہے نا، بر آندے نے جنگل دے علاقے نو، اے جڑا بر رہے کشمیر دے اس علاقے راول پنڈی دا، فرمایا آج تو بعد اس بر دا مالک اساں تین بنایا ہے، تو آج تو بعد جڑا پوچھے تو آکھائی میں بری ہیں. ایتھوں مرشد حیات المیر خواجہ جمال اللہ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نو لقب دیتا ہے. میرے دوستو یہ کتاب مبارک دا مختصر تعارف یہ ہوئی. میں ہوں سب تو پہلا سرکاراں دے نام شریف تے دس چکے ہیں
تو پیدائش دستا بھی کیڑے سامنے چھے 1026 ہجری آپ دی پیدائش. یہ مطلب ہے آپ 11ویں صدی دے شروع آپ پیدا ہوئے. کیڑی صدی دے شروع 11ویں صدی دے شروع آپ پیدا ہوئے نے. سید محمود شاہ صاحب رضی اللہ تعالیٰ عنہ دے گھر شریف دے اندر کاظمی سید نے. کیڑے سید نے؟ کاظمی سید نے. اللہ پاک نے انہاں وچ امام موسیٰ کاظم والیاں صفتاں شاناں رکھیاں. سنو گے تو حیران ہو گے. کاظمی سید نے تو قربان جاواں آپ نے کاظمی سید ہون دے باوجود نسب دے اوپر فخر تکبر غرور اے دے خلاف پوری نظم لکھی. توجہ ہے کیونکہ عالم سن جاہل سید نہیں سن. عالم سید سن پاویں سید کاظمی سن لیکن اس نسب دے آپ فرماندے نسب دے غرور نہ کری ادب دے اوتے فخر کری. میں سنانا ویکھو دوستو آپ نے صفحہ نمبر 337 دوتے ادب دے حق وچ لکھیا ہے نسب دے فخر غرور دے خلاف لکھیا ہے. چند اشعار سنانا امام بری سرکار صفحہ نمبر 337 ہوتے لکھ دینے آدمی رانا فخر برنا یہ وزن نام حق کتاب پڑھائی جاندی درس نظامی چھوٹے بچے ہیں یہ وہی باہر تو وہی وزن. آدمی را نہ فخر برنا سبس شرف ابن آدم از ادبس. فرماندے نے آدمی واسطے فخر نسب دوتے نہیں. آدمی دا انسان دا ناز نسب دے برادری نہیں بھاوے سید بھی ہوئے. آدمی دا ناز اصل ہے تے نسب دی بجائے ادب ادب ادب. جے ادب مل گیا تو سمجھو باعث فخر دولت مل گئی. جے ادب نہ ملیا تو نسب کوئی فائدہ نہیں دے سکے گا. سنو اور سکولی سیدہ کا پٹھا بہا دیتا ہے سکولیاں میں. تعلیم مصطفیٰ لوگ گئی نا تو جدو انگریز یہودی دی پڑھائی آئی تو اس لانتی دی پڑھائی دے اندر نسلی تفاخر کھڑا ہے نسب دے اوتے غرور کھڑا ہے. اس نسب دے غرور نے اس لانتی نو سید الانبیاء دے مقابلے چ لے آندا. جیڑا سید اس نسل سے غرور دے رہے گا اللہ دے غضب چان کے اور نبی دے دین شریعت دے مقابلے قاتل بن جائے گا. وہ کبھی عزت نہیں وہ ذلت پا جائے گا. عزت انہیں پانی ہے جنہیں محمد دے ادب شریعت کا لحاظ رکھنا ہے. آدمی رانا فخر برنا سب امام بری سرکار بول رہے ہیں. وہ لکھ گئے
چشتی سنا رہا ہے کسے کنجر لکھیا ہے تے کنجری نے سنایا ہے بری بری امام بری ساڈی کوٹی قسمت کرو کھری لاکھ لعنت ان کھوٹیاں قسم دا کھڑیاں نہیں ہوندیاں او مردود ہو کھوٹیاں قسم تا اس لیے کھڑیاں ہوندیاں نے جس لے نہ بابیاں دے راہ دے ٹر پو آپ فرماندے نے آدمی لا نہ فخر برنا سا بس شرف ابن آدم زادہ بس فخر نام و نسب چکار آید آدمی زادرا ادب باید بولو مرو ستیاں بیماریاں قسم ذات بھی کر گیا نا انہا میں جلال تے قہر تے غصہ چڑھتا ہے نا کہ میں اونا سجدہ نو جیڑا رسول دی شریعت دے مقابلے ہوندا ہے تے سید ہون دے فخر کرتا ہے میں ٹوٹے کر دیا ہوئے ٹوٹے ادھر ویکھو یہ لعنت بہت بڑی نسب دوستے غرور کرنا مصطفیٰ پہلو ہی سبق دے گئے نے اے قریشیو اے سارے بلا کے حضور نے فرمایا خبردار یہ نہ کرنا قیامت نو تسا نسب لے کے آو لوگ عمل لے کے آون رسول نے اس دن نسب نو قتل کر کے سٹ دیتا ہے رسول دس دیتا ہے محمد دی بارگاہ وچ شریعت چلتی ہے ادب چلتا ہے نسب نہیں خوشامتا کر کر کے سجدہ دیا پٹھا بہا دیتا سنو ادھر ویکھ میں گل تاریخی کرنا چاہنا بڑی عجیب دو حکومتاں سن اسلام دیاں مسلمانہ دیاں دنیا دیاں ایک سلطنت عثمانیہ سی عرب دو ایک سلطنت مغلیہ سی ہندوستان دو وہ ایویں ہے کہ نہیں سلطنت عثمانیہ ختم کرائیے سید نے وہ مکے دا شریف وہ برطانیہ نہ رل کے تے اسلام دی حکومت مکوائی سو یہودیاں نہ رل کے اسلام نال غداری کی تھی رسول دی امت نو قتل کرایا ہے رسول دی شریعت نو قتل کرایا ہے یہودی دی عرب نے ہمیشہ حکومت قائم کرائی ہے وہ شریف مکہ سی حسین او دا نام سی شریف مکہ حسین مکے دا حاکم نائب عثمانی سلطنت والے رحم کی عزت کی تھی وہ مکے مدینے دا حاکم بناندے سن سید نو تاکہ رسول نانے دے دربار دے تے حاضر رہے تے خدمت کرتا رہے ایڈا لانتی سور نکلیا سور کتا نکلیا کتے تو بھی پہلا نکلیا اور یہودیاں نال رلیا تے رسول دی امت تے شریعت تے حضور دے روزے نو یہودیاں دے ہتھاں دے دتا خوشامتی دل بے ایمانا خوشامتیاں ہاتھ چوم چوم کے برباد کر دیتے نہیں بدبخت ہوئے گا وہ سید جڑا دے ہاتھ چومن تے خوش ہوئے قسم اس ذات دی کر کے آنا جڑا خوش نصیب سید ہوئے گا وہ آکھے گا ظالموں میرے ہاتھ نہ چومو میرے نانے دی شریعت زندہ کرو بعد عمل بےمان جے میں بندے جاندے نے او میں ہاتھ چوماون تے خوش رہندے ادھر ویکھو اور دوسرا ایتھے ہندوستان دی سلطنت ساڈے ہتھوں مسلماناں دے ہتھوں کیویں گئی ہوئے پتہ ہی میر جعفر کون سی وہ بھی سید سی وہ گڑا پونے خدا دا انہاں تے انہاں دے گڑا پوے لعنت پوے خدا دی جنہاں رسول دے نال جنگ لئیے او میں ہزار بار آکھاں گا یزید دی ٹٹی انہاں تو چنگی یزید تے مڑ بھی قسطنطنیہ کافراں نال لڑی ہے
عام مردودو یزید کافراں نال لڑے تو کافراں نال رل کے مسلماناں نال لڑے تو سید ہو یزید رکھوانت چوڑیا تو نانے دے مقابلے وچ مردودا رسول اللہ دے مقابلے میں آون والا وہ کتے تو ذلیل مرتا ہے کہ بھاویں موچی ہوئے بھاویں تیلی ہوئے بھاویں جلایا ہوئے کہ محمد دا غلام بن جاوے تے فرشتے سے بات عزت پا جاتا ہے ویا مدثر صاحب ویا مدثر صاحب آندا میں کاظمیہ تے میرے بڑے نے تینوں شرم نہیں آئی اپنے بزرگاں دا سبق پڑھتے آ تیرے بزرگ سبق تو حضرت صاحب دے آستانے دے اوتے عرس دے اوتے کہنا ہے اسی سیدہ سانو نہیں چومدے اسی سیدہ سانو نسیم صاحب کہندا میں کناں نال سنیا وہ بدبختا تو سکولی ہے تیری کوئی نسبت نہیں کی کاظم نال انہاں نو نسبت ہے جڑے فرماندے نے فخر نام و نسب چکار آ جاندا نام دے نسب دا فخر کیڑے کم آوندا ہے آدمی ذات را ادب باید آدمی دے پتر نو حضرت آدم دی اولاد نو ادب چاہیے نسب نہیں چاہیے نبی سونے نے فرمایا جڑے بندے دے اندر برادری دا غرور ہوے فرمایا او دے اندر جاہلیت دا حصہ ہے کیڑی گل سمجھاواں میں نا مراد مراتب شاہ دے چوم چوم پیر پٹھا پایا جے وہ ڈنگر دا ڈنگر آئی آ سیدی سبق دے وے کیوں لکھ رہے ہیں فرق در آدمی در حیوان نبوت جز بدب یقین دان فرماندے نے جانور تے انسان دا اگر فرق ہوندا ہے وہ نسب نال نہیں ہوندا ادب نال ہوندا او بول مرے سبحان اللہ فرق در آدمی در حیوان نبوت جز ادب یقین دان بے ادب گرچہ غر قسیم و زرس جل زر بفت دان با پشت خرس جل زر بفت دان با پشت خرس فرماندے نے بے ادب بندہ باویں سونے چاندی وچ ڈوبیا ہوئے سمجھی کھوتے دوتے سونے دی چادر پائی ہوئی ہے اویگ رہی بے ادب گرچہ غر کسی موزرست چلے زر بفتدان بپشت خرست در ادب دادست بات و خدا بر ادب دادست بات و خدا شکر حق مخر غم دنیا فرمایا اگر نبی دی شریعت والا ادب مل جاوے پھر دنیا پاوے تیرے کول ککھ بھی نہ ہوئے شکر کری ساری دولت ہی لب گئی ہن دسنا آپ عقیدہ کیڑا رکھ دے
وہ بھی آپ دی کتاب دے وچوں ہی دسنا. سونا اپنا عقیدہ لکھ کے چلا گیا ہے. بولو مرو. لو جی صفحہ نمبر 29 تے لکھیا ہے میں تے میرے مشائخ دا عقیدہ اہل سنت و جماعت. بولو بولو مرو. سمجھ نہیں آئی نے والے. اپنے تمام سلسلے دے ولی چشتیاں دا ذکر خیر فرما کے چشتیاں بزرگاں اپنے سلسلے طریقت دے سارے بزرگاں دا ذکر خیر امام مولا علی سرکار تک فرما کے کیونکہ چشتی ساڈا سلسلہ سیدھا مولا علی تک جاندا ہے. شاہ علی مشکل کشا تک سلسلہ لکھ کے نا اگے فرماندے نے کار شاہ طاعت و اطاعت دا راہ شاہ سنت و جماعت دا. بولو مرو. فرماندے نے میں جنہاں دا مرید ہاں اس سلسلے دے سارے چشتی بزرگاں دا کم اللہ دی فرما برداری ہے رسول دی تابعداری ہے رستہ انہاں دا اہل سنت و جماعت ہے. معلوم ہویا کسے ملنگ سور دا بابے بری سرکار نال کوئی تعلق نہیں. اے جنے اتھے بھاؤندے پھردے کسے دا تعلق نہیں. آپ سنی نے چشتی نے سنی نے چشتی نے خواجہ معین الدین چشتی اجمیری نے لڑی دا فیض یافتہ نے. وقت ہوئے تو میں ایمان نال فرمان سناواں بابا کی لے کے آئے. ہن صرف چیزاں ضروری گلاں جناب دے سامنے رکھاں گا. بولو بولو. کار شاہ طاعت و اطاعت دا راہ شاہ سنت و جماعت دا راہ شاہ سنت و جماعت دا راہ شاہ سنت و جماعت دا. صفحہ نمبر 29 تو پڑھ رہا ہوں. فرمایا ساڈے چشتی بزرگاں دا رستہ سنت اہل جماعت دا ہے. معلوم ہویا آپ کسے اور فرقے دے نہیں آپ اہل سنت و جماعت دے فقیر نے. ٹھیک ہے. ہن بڑی وڈی گل ساڈے مت کوئی آکھے ہے کاظمی سید نے حضرت معاویہ نال وٹ وائر رکھدے ہون گے جویں اج دے جاہل تے بے ایمان رکھدے نے. قربان جاواں کسے صحابی دا ذکر مینوں انہاں دی کتاب شریف وچ نظر نہیں آیا. یعنی انہاں نے جو کوئی لکھیا ہے انہاں نے خلفائے راشدین وغیرہ انہاں دا بھی ذکر خیر نہیں فرمایا. کنہاں دا ذکر خیر فرمایا ہے حضرت معاویہ دا ہی فرمایا. جی بولو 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 زور نال بولو. انہاں سورہ ورگے نہ بنیا جنہاں نے سیاست مرد آباد کرنے نے انہاں لانتیاں ورگے سورہ ورگے نہ پڑھو. اونچی آواز نال بولو سیاست معاویہ سیاست معاویہ سیاست معاویہ سیاست معاویہ حکومت معاویہ. ہاں اور سنو میں چیلنج کرتا ہوں اگر سیاست معاویہ زندہ باد کا نعرہ
کیڑا بن کے کیڑا کسی نو چب دے تے کیڑا بہتی سٹا مار دے چشتی کو آوے انشاءاللہ کیڑا مر جائے گا میں بیٹھا یہو جے کیڑے مارنا واسطے سنو ذرا سنو کوئی کتے کہتے ہیں مجھے معاویہ جو ہے نا وہ باہر قرآن نہیں لکھتا تھا کوئی اور لکھتا تھا میں کہ کتے پہلے تو اتوں کافر ہو گیا رسول دے جڑے حکم ہون گے وہ وہی تو خالی ہون گے کتیا وہی آ کنجرا آ سورا بھوکنا نبی دے یارا بھوکنا حرامی ہے جڑا بھوکنا جی اور سن قربان جاوا امام بری سرکار تو آپ نے بیڑے میل دیا اٹھی اٹھی بول اٹھی بول اے لکھیا در حقیقت کلام الہی اللہ دا کلام کنو کہندے نے تینوں پتہ ہے قرآن نو کہندے نے آپ اللہ دے قرآن دی شان لکھ دے ہوندے نے لکھدیا پھر فرماندے نے اس قرآن دی وحی دا کاتب حضرت معاویہ سی سیاست معاویہ خلافت معاویہ شان حضرت سیدنا امیر معاویہ شان امام بری سرکار شیر سنو شیر امام بری دا شیر سنو فرماندے نے کاتب وحی خود معاویہ سبحان اللہ تیری عبادت کی جا سویرے سویرے روزانہ سور جہاں دا محمد سرکار میری کھوٹی قسمت کرو کرے خواندہ تو تیری قسمت کھری پی ہوں کتی بھاپلی پئی ہے تیری قسمت کھری پئی شرم کر پئی تیری دکان دے کاروبار برکت بھی پئی سبحان وہ معاویہ نو بھوکن والے تو بنا دیا نہ تا پڑھنا تے کلام پہ سننا امام دی تعریف کی فرماندے کاتب وحی خود معاویہ میں نوشتو نبی کے میں فرمایا اب دو میں کم کر دے سن اللہ دا قرآن بھی لکھ دے سن نبی دا فرمان بھی لکھ دے سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ پاسبان اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال آستان عالیہ امام عباس شریف شان سیدنا امیر معاویہ شان سیدنا لکھنے والے معاویہ کے ہاتھ جی اور قریش کی زبان پر قرآن کو جمع کرنے والے عثمان غنی کے ہاتھ وہ بھی بنو امیہ سے وہ بھی بنو امیہ سے اور کتے بھونکتے ہیں بنو امیہ کو کتا تیرا قرآن لکھنے والا معاویہ ہے تے جمع کرنے والا عثمان غنی بنو امیہ دے نے لانتی آئینہ دا دشمن بن کے قرآن دا دشمن ہو رہی کیا بات ہے ساتھ کیا بات بدھوا علم ختم ہو گیا تھا علم ہو گیا تھا انگریزی بھونکتا ہوں پڑی تینوں کی پتہ علم کتھے واسطہ ہے میرے کوڑا حضور دے جوڑے پاک دا صدقہ علم دے پہاڑ مخاوہ کتھے پہ اب میرے کول دورہ حدیث کرنا اس نے درویش آئے نے
انہاں نو پوچھ ناچیر جتھے تقریر کردا او دے نال دی تقریر کسے کیتی ہوندی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ زندہ باد۔ توجہ ہے کاتب وحی خود معاویہ، یہ شعر یاد کر، یہ کلام یاد کر، امام بری سرکار دا یاد کر، انشاءاللہ العزیز اے دنیا دے گیا تو میرا امام بری سرکار بھی خوش ہو سی جی وہ چشتیاں ساڈا تعارف کرا اصل میں ایویں گندیاں دے تھلے دبے پے سن، انہاں گندیاں نے سانو دنیا وچ نعوذ باللہ کہو جا کر وکھایا ہے کاتب وحی خود معاویہ سبحان اللہ، سبحان اللہ، آگے ہوں کوئی ڈیرے اسماعیل دا پیر تے کوئی کیڑے علاقے دا ہوں فرسی مرسی مینو پتہ لگا ہے انہیں آخیا اگلے دن ایک بندے نو آخیا جی انہیں آخیا جی فلانے بندے نے کتاب لکھی امام زین العابدین دی شان تے انہیں آخیا وچ کدھرے معاویہ دے خلاف بھی لکھیا سو کہ نہیں انہیں آخیا جی معاویہ سرکار دے حق وچ انہیں 2-4 گلاں لکھیاں کہندا 3-4 لاکھ روپیہ میرے کو لے لا او وچوں معاویہ نے گلاں کڈ دے کتاب لے آ میں چھاپ دینا ہائے اونوں آکھ انج کر سب بزرگاں دا اتفاق ہے حضرت معاویہ دے ہاتھ تے رسول دا اعتماد ہے کیوں اعتماد کیتا ہے تے قرآن لکھن دی اجازت دیتی ہے یہ امام بری سرکار امام بری دا لکھنا ایویں سمجھو سارے چشتی بزرگ پہ لکھ دے بول دو کہ نہیں ہوئے ہوں سچی دس جنہ ہاتھاں دے پاک رسول اعتماد کرن ایک کلام الہی دے اندر تبدیلی نہیں کرن گے میری وحی دے اندر تبدیلی نہیں کرن گے لکھو انہاں نوں تاں لکھن دا فرمایا ہے کہ جنہ دے ہاتھ تے رسول اعتماد کرے جیڑا اس ہاتھ تے اعتماد نہ کرے وہ کڈا وڈا لعنتی ہونا ہے بول رہے رسول تے اعتماد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے قرآن جمع کیتا ہائے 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 انہوں نے بھی رسول نے اعتماد کیتا خدا نے بھی اعتماد کیتا معاویہ بھی تے اعتماد کیتا الحمدللہ اہل سنت و جماعت جب قرآن کو مانتے ہیں تو قرآن کے لکھنے والے ہاتھوں کو بھی مانتے ہیں ایسا بھانگ گھوٹنے والے نہیں ایسا حضور دی شریعت جاننے والے ہیں شریعت جاننے بول دیو کہ نہیں سبحان اللہ ادھر ویکھ صدقے جاواں میں وہ پاسا بھی بکھا دیا کہ آپ وہ جڑا دوجا پاسا ہے بھی یا رسول اللہ آکھنا شرک شرک تے او آپ عہدے والے بھی جی جی سبحان اللہ کیا بات بول دیو کہ نہیں سبحان اللہ آپ نے جگہ جگہ سے لکھا ہے اللہ نے اپنے نور تو نور محمد بنایا ہے اس تو خدائی بنائی جگہ جگہ تے یا رسول اللہ پکار دینے تے یا رسول اللہ نال اللہ رسول دی بارگاہ وچ اپنیاں فریاداں کر دینے سبحان اللہ سمجھ نہیں آئی نہیں سبحان اللہ یہ مطلب ہے آ جڑا کھاتا شرک والےاں دا جی آپ ادھر بھی نہیں سبحان اللہ تے کھاتا ملنگا والا ادھر بھی نہیں سبحان اللہ آپ صوفیات راہ صوفیات بول دو کہ نہیں سبحان اللہ اللہ اکبر و کبیرہ 204 جی کنا 204
سبحان اللہ ظاہر و باطن ظاہر و باطنی ہما اشیاء شد ز نور محمدی پیدا کیا بات فرما دینے سارے کائنات دیا چیزاں بھاویں تینوں دسدیاں بھاویں نہیں دسدیاں ساریاں نور محمدی تو پیدا ہوئیاں کیا بات بولتے نہیں بولتے نہیں سبحان اللہ ظاہر و باطنی ہما اشیاء شد ز نور محمدی پیدا صفحہ نمبر 381 میں فرما دے کنے دے 381 بولو سبحان اللہ اللہ اکبر شان حضرت سیدنا امام بری سرکار زندہ باد زندہ باد مفتی محمد فضل احمد چشتی زندہ باد چشتی لاجپت زندہ باد سبحان سبحان اللہ اولا بود ذات پاک احد اولا بود ذات پاک احد در ظہور احمد الاحد احمد از احد چو ظہور احمد شد از احد چو ظہور احمد شد جانیاں صورت محمد شد سبحان اللہ بولو بولو فرما دینے پہلا اللہ دی ذات پھر ظہور احد تو احمد دا ہے جب احد تو احمد دا ظہور تھیا تو صورت محمد دا تیار ہو بولو بولو کیا اللہ یا رسول اللہ سے پتہ نہیں کنیاں پکار کے آخر میں اس کتاب کے اندر میں لد پیش نظر انتہائی ضروری گلاں سنانا توجہ ہے جی سبحان اللہ دوستو ہن اس گل تے غور کرنا کیونکہ انہاں ولیاں دے دربار تے نچن والےاں دا قبضہ ہوندا ہے گانے والے کنجراں دا قبضہ ہوندا ہے تے میں انہاں دے فتوی سنانا بھئی نچن دے گانے دے بارے آپ نے کی لکھیا ہے تاکہ وہ جڑیاں سور بلائیں اوتھے پئیاں وہ اتھوں نکل تے جان چھڈن تے اللہ دے پیارے دی روح جڑی ہے وہ خوش ہوے کہ بلائیں مگروں لتھیاں اب دیکھے اللہ 125 صفحے دے اوتے ناچ دے بارے سنانا 148 صفحے تو ساز دے بارے سنانا 125 صفحہ کنا 125 واہ بھائی ادھر ویکھو او چلے ہو کتھے دنیا ڈوبی پئی ہوئے لکھے در حرمت رقص با اختیاری در حرمت رقص با اختیاری یعنی کیا مطلب اپنے اختیار نال جان جان کے جسم دے حصے ہلا کے نچنا اس دے بارے فرماندن کہ پورے ایک سرخی تے تھلے آویک ورکے تو بھی اتاں ہیں پھر دسیا ہے کہ جڑے اللہ دے ولی نچنے دا ذکر کر دینو کیڑا ہوندہ ہے ساری وضاحت ہوئی پئی ہے کیونکہ انہاں نو امام بری اس واسطے نہیں کہندے کہ تسی سمجھو کہ آندی جاندی شے نہیں سی
تو لوکاں امام انہاں نو آکھ دیتا ہے یہ شریعت دے امام سن تا کر کے امام آکھے جاندے سبحان اللہ یہ شرع رسول دا امام ہے سبحان اللہ بے شک گفتہ است صوفی بلند مقام گفتہ است صوفی بلند مقام رقص با اختیار است حرام سبحان اللہ گفتہ است صوفی بلند مقام گفتہ است صوفی بلند مقام رقص با اختیار است حرام فرما دینے جڑے اللہ دے صوفی بلند مقام ولی ہوئے انہاں لکھیا ہے نچنا حرام ہے نچنا حرام ہے نچنا حرام ہے سبحان اللہ معلوم ہویا جدو امام بری سرکار نے نچنے نو حرام لکھیا ہے نچن والیاں حرام کاریاں کرن والیاں دا امام بری نال کوئی تعلق نہیں او بول دے ہو کہ نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ 144-45 دے فرمایا ہے توجہ ہے ہست ای قول ہر چہار امام کے سرود و سما ہست حرام فرما دے شریعت دے چارے امامہ دا قول ہے سرود سما گانا دے دا سننا حرام فرما دے شرع دے چار امامہ دا اتفاق ہے ہست ای قول ہر چہار امام ہست ای قول ہر چہار امام کے سرود و سما ہست حرام سبحان اللہ ہر چہار چار امام توجہ ہے اللہ اکبر آنکھ حاصل ازوست لہو لہو ظاہرہ مست در ہما مذہب فرما دینے جڑے کھیل تماشیاں دے کام اللہ تو غافل کرن دین تو ہٹاؤن فرمایا وہ سارے مذہب حرام ہیں ایسے سارے کام مذہب حرام ہیں جیڑے بندیاں نو لہو لعب وچ لاؤن اللہ تو غافل کرن دین تو جدا کرن دور اے سارے کام حرام ہیں نبی کی اللہ عجیب گلا نہیں آ رہے تھے کہ خیال بناؤ یہ تے اج اسی دیکھو نا اج اسی بیان کریے تے میرے مولویاں نو کی پتہ تے اے ہوئی لانتی جڑا کہندا مولویاں نو کی پتہ امام بری دے دربار دے اوتے جا کے دیگاں وی وڈی ہوندا منتا مندا ہے دیگاں ونڈدا ہے چادراں چڑھاوندا ہے اور وہ کنجرا جنہاں نو تو کہنا نا مولوی انہاں نو کی پتہ اے اوہی سچائی خیر یہ ہلکا ہویا ہے انہاں نے چادراں پہ چڑھاونا ہے محض اس واسطے کہ یہ ٹر گئے نے جڑا جیندا ہوئے انہوں کتیاں کو گل پیندا ہے جڑا ٹر جاوے او دے دربار دے اوتے چادراں چڑھاونا ہے خیر او دے وچ برکت بڑھ گئی ہے ٹر جان دی وجہ نال تے جڑا جیوندا ہے تے ساری نوست آ گئی ہے محض جیون دی وجہ نال یہ جی پیا ہے تے اینو مسیح تے رکھنا گوارا نہیں تے لانتھیا اوتھے درباراں تے چادراں چڑھائی ہوندا ہے
ایک مولوی جڑے تینوں تنگ کر دے نا انہاں دا قصور نہیں، اصل انہاں نوں سارے گر سکھا گئے نہیں اوے دربار والے۔ سبحان اللہ، بے شک جڑا ساڈے ورگا حق بیان کردا ہے نا یہ اپنے آپ نہیں کردا، بے شک اینو درباراں والے سارے گر سکھا گئے نے کہ ہن چشتی نال تے کسے بھی سچ بولن والے نال وٹ ویر رکھنا تے حضرت سلطان بہو دے دربار تے چادر چڑھاونی، امام بری دے دربار تے چادر چڑھاونی، سخی سرور تے چادر چڑھاونی، شہباز قلندر تے چادر چڑھاونی، داتا دربار دیاں دینگاں وڈنیاں، اس لانتی بے وقوف دا کام ہے لانتیا ادھر کادے واسطے چادراں تے دینگاں چڑھاونا ہے جو او بیان کردا ہے جنوں مسیح وچ رکھنا گوارا نہیں او دا کم نہیں انہاں دا ہی کم ہے۔ بے شک نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب، شان امام بری سرکار، حضور خواجہ شفیع محمد سرکار، آستانہ عالیہ امام آباد شریف۔ دوستو بے شک بے شک بے شک بے شک یہ ساڈے اندر ایک منافقت جڑا مر جائے انہوں ولی مننی، جڑا جیندا ہوئے وہی گلاں کرے جڑیاں وہ کرتے سن انہوں اساں کافر کہنے ہیں۔ ایویں ہویا ایویں ہوندا لگایا کیوں اتھے گئے تے فقیر تے قبر شریف وچ نا وہ ہن کہندا تے نہیں کہ نچنا حرام ہے، لکھ گیا ہے کہندا تے نہیں نا تے آپاں کینوں مجرم بناونے آ جڑا جیوندا بیٹھا ہے اس بول جو پینا انہیں سنانا ہے، جڑا سناندا ہے وہ دشمن بن جاندا ہے، جڑا لکھ کے ٹر گیا ہے وہ دیتے اساں درخت منتا مننے ہیں چادر چڑھانے ہیں۔ یہ کی ڈرامہ ہے سب یہ منافقانہ طریقہ ہے نا، سن تے خوش ہونا چاہیے کہ شکر خدا دا یار کمال ہو گئی کہ جڑے جنہاں دے درباراں تے چادراں چڑھاونے ہیں انہاں دیاں گلاں انہاں دے ہاتھ آئیاں یہ سنا چھڈ دین۔ اگر وہ بزرگ لکھ جاندے نہ سناندے تے سانوں کیڑا فائدہ ہونا سی؟ حق تے یہ بندا ہے کہ نہیں بندا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شان صحابہ، سلام دین حق دا امام اہل سنت والجماعت، علامہ مفتی فضل احمد چشتی صاحب، شیر اسلام، مجاہد اسلام، شیر اسلام، سنیوں دی جان، سنیوں دی جان، مسلمانوں دی جان۔ اللہ بے شک بے شک کیا بات اللہ اکبر و کبیرہ، اللہ اکبر و کبیرہ۔ اور سمجھ آئی کوئی نہ؟ اور میرے دوستو توجہ ذرا گل تے غور فرمانا، آپ ساز دے بارے کی لکھ دیں 148 دوستو کنا تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ عنوان پوریاں سرخیاں تھلے پوری نظمیں اے لکھیا در بیان ہے کہ ساز حرام است بر جاہلان، ساز حرام است بر جاہلان، ساز کندر شریعت است حرام، مشنو بشنو اے کو فرجان۔ فرمایا ساز شریعت میں حرام ہے، مت سن اے نیک انجام، ساز بات و نواختن نکوست، علماء گفتان حرام ہے دوست۔ فرمایا ساز بجانا تیرے لیے اچھا کام نہیں، علماء نے فرمایا ہے دوست حرام ہے۔
سبحان اللہ سبحان اللہ سب کے سمجھ نہیں لگی اللہ اللہ سبحان اللہ میں آپ دے خلیفہ پاک جی جی بے شک حضرت بہلول دریائی تے اگوں بہلول دریائی دے خلیفے نے مادھو لال حسین بے شک کیا بات ہے صاحب جان دیو بے شک پڑھ لاہور والے شالامار باغ والے باغبان پورے والے آپ حسین سرکار جڑے نا یہ خلیفے نے حضور بہلول دریائی دے بہلول دریائی خلیفے نے حضور سیدنا امام بری سرکار دے میں بہلول دریائی دی ایک گل سنانا کیونکہ وہ اندر بھی سمجھو سرکار دے ذکر خیر بے شک سبحان اللہ توجہ ہے جی جی بے شک قربان جاواں حضرت بہلول دریائی رضی اللہ تعالی عنہ دا بیان آپ دی شان جس لئے امام بری سرکار دا وصال شریف ہویا ہے بہلول دریائی سرکار نے ایتھوں سفر کیتا سیدھا چلے گئے مولا علی دے دربار دے مولا علی دے دربار دے کچھ عرصہ اعتکاف کیتا اتھوں فارغ ہوئے تو امام علی مقام دے دربار دے امام حسین سرکار دے دربار دے کچھ عرصہ اعتکاف فرمایا اتھوں فارغ ہوئے چلے گئے روضہ رسول اللہ دے کچھ عرصہ اتھوں فارغ ہوئے بغداد شریف بغداد تو فارغ ہوئے امام موسیٰ کاظم دے دربار تے حاضر ہوئے کچھ عرصہ اتھے اعتکاف فرمایا امام موسیٰ کاظم نے فرمایا تہاڈا فیض حق پرست مرد حق کشمیر دی پہاڑی تے رہندے اتھے جاؤ اتھوں جا فیض حاصل کرو آپ اتھوں چلے کشمیر دی پہاڑی دے مرد حق جتھے نشان دسیا گیا سے اتھے پہنچے باہر اللہ دے درویش بیٹھے نے توجہ ذرا فقیر درویش بیٹھے نے غار دے اندر اللہ دا فقیر بیٹھا ہے مراقبہ فرما کے باہر دیاں تو جا کے پوچھیا انہاں بزرگاں دا کی حال ہے انہاں بزرگاں دا کی حال ہے کی معمول شریف ہے انہاں فرمایا یہ 6 مہینے مراقبے چ رہندے نے سال دے اندر 2 بار سر چکدے نے سر مبارک جدوں اٹھاندے نے جے تے نظر پے جاندی ہے آپ دیاں 2 نظراں ہوندیاں سال دے اندر 2 نظراں ہوندیاں نے ایک نظر جلالی ایک نظر جمالی جے تے جلالی نظر پے جاندی ہے 6 مہینے بعد وہ سڑ کے سوا ہو جاندے جے تے جمالی نظر پے جاندی ہے وہ وقت دا کتب بن جاندا ہے اس وقت تسی اگے نہ ہویا جے بابے ہوری سر چکن والے نے لیکن جلالی وقت آیا ہے اگر نظر پائے گی تو سڑ جانے آپ پیچھے ہٹ گئے 6 مہینے پھر اتنے انتظار کیتا پھر 6 مہینے تو بعد مرد حق نے نظر چکی بابے ہوری اگے ہو گئے نظر پئی فرمایا جاؤ اللہ نے تینوں کتب بنا چھڈیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ قربان جاواں آپ مقام بہلول دریائی مقام قطبیت دے فائد ہو گئے اللہ دی مخلوق نو رنگ دے رہے ایک شاہ حسین لاہوری نو رنگیا
شاہ حسین امام بڑی سونے گل سنا تھوڑی شان دے حوالے وہ احکام دے حوالے نال سی ہن شان دے حوالے توجہ ذرا اللہ گلاب دیاں بتھیریاں نے ادھر ویکھ سجنا آپ کا دور جہانگیر کا دور ہے شاہ جہان کا دور ہے اورنگزیب کا دور ہے جہانگیر باپ ہے شاہ جہان کا شاہ جہان باپ ہے اورنگزیب عالمگیر رحمہ اللہ شاہ جہان نو پتہ لگا اے کشمیر دی پہاڑی دے نال اس علاقے دے اندر امام بری سرکار دا بڑا روب دبدبا شوقہ دے آپ جگہ جگہ تے مدرسے بنواندے سن کیونکہ عالم سن آپ نے کسی جگہ تے اوے ملنگا دے بھنگ گھوٹن دی تھام سرا نہیں بنائی ہر جگہ تے مدرسہ بنوایا ایک سرامی ملنگا بھی نہیں بنائی پتہ نہیں یہ مصیبت ہون کتھوں آئی سرکار دے کوئی نہ بنائی پلا اتھے کتھوں آئی آپ مدرسہ بنوا دے سن وہ دے خرچہ سارا آپ چک دے سن بول مرے ستی بلا بول قربان جاوا مرد خدا شہرا ہندوستان کے اندر ہویا شاہ جہان بادشاہ نو خطرہ پائے گیا کدرے اے مرد خدا میری حکومت کے خلاف نہ اٹھ گلوے انہیں اورنگزیب عالمگیر پتر نو عمری نوجوانی بھیجیا کتنے ہزار فوج دے گے آپ پڑھا دے سڑ پہ آپ پڑھا دے سڑ پہ سبق پڑھا رہے سن انہیں چیر نو گھوڑیاں دی آواز آئی باروں فوج تے لشکر دے چلن دی آواز آئی آپ نو خبر دیتی گی حضور بار فلانے دی فوج آ گئی ہے اورنگزیب شاہ جہان دا پتر فوج لے کے آیا کھڑا ہے آپ نے سبق میں چھڑیا فرمایا او بادشاہ ہوے گا تے اپنے علاقے جا میں تخت محمدی فقر محمدی دا بادشاہ بقول ساڑھے قلندر اقبال دے نہ تخت و تاج میں نے لشکر و سپاہ میں ہے نہ تخت و تاج میں نے لشکر و سپاہ میں ہے جو بات مرد قلندر کی بارگاہ میں جس لئے آپ نے سر مبارک چک کے دیکھیا ہی نہیں اپنا سبق چھڑیا ہی نہیں اور انگریب نے دل دلتے حیبت پہ گئی وہ سمجھ گیا یہ دنیا میں تخت دا طلبگار نہیں ہے تو محمد دے فقر نوارس بیٹھا ہاتھ بن کے اگے آنکھ لوتا ہاتھ بن کے اگے آنکھ لوتا آپ نے نصیحت فرمایا جاؤ ساڑی دعائی تینو اللہ بادشاہی نصیب فرماوے گا معلوم ہویا اورنگزیب عالمگیر جنہیں ساڑے حنفیاں دا فتاوی عالمگیری کتاب فقہ دی لکھوائی ہے یہ دعا امام بری سرکار دی ہے استاد محترم حضرت مولانا مفتی فضل احمد چشتی صاحب اللہ سبحان اللہ ذرا بولو مرو قربان جاوا اورنگزیب نو دعا دتی
بادشاہ بھی بنیا بادشاہی دے اندر فقیر بھی بنیا آپ نے فرمایا سی اورنگزیب جدو بادشاہی ملے حرام دا لقمہ نہ کھاوی کسے نال زیادتی نہ کری کسے دے گھروں مال نہ کھاوی یہ عالمگیر نے ساری زندگی بادشاہی دے اندر ہاتھ نال قرآن لکھدا سی ایک قرآن سال دے اندر پورا کردا سی اونوں ہی فروخت کردا سی جڑا او دا معاوضہ مل جاندا سی پورا سال اسے تے گزاردا ساڈے کلندر لاہوری اقبال نے فرمایا اورنگزیب عالمگیر بادشاہ بھی ہے تے بادشاہاں وچ مجدد بھی ہو گزریا ایک دی برکت ہے امام پری سرکار دی برکت ہے سبحان اللہ جیو جیو حق بولو مرو اور ایک گل آپ دے کمال تے جلال دی سنا وہ بھی کو مدثر شاہ ورگے رشامت چکی پھنے شاہ بخاری لوری بھائی سن گل سن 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 پھنے شاہ بخاری اچ شریف ولیاں دے سجدہ دا ہن پھٹ گئے نے پہلو دے ولیاں دے سجدہ دا پاکاں دا گھر سی قربان جاواں ادھر ویکھ اوتھوں دا پھنے شاہ بخاری انہیں بابے دا ذکر سنیا سڑ گیا انہیں آکھیا لے ایسی دی تیسی اینو چھڑ کے اوتھے تباہ ہو گیا اپنے آپ دی ولایت تے مغرور بھی رکھدا سی کوئی چار گلاں آ گئیاں ہونیاں نے کوئی چار گلاں آ گئیاں ہونیاں نے اتھوں شیر پھڑیا سپ دا کھونڈا ہاتھ پھڑیا سپ نو اسا بنایا پھنے شاہ بخاری نے سپ نو اسا بنایا شیر دی سواری کی تے ٹر پیا راول پنڈی وال اچ شریف تو بہاول رستے دے اندر جسے پہنچے بابے اوری امام پری سرکار اللہ اللہ فرما رہے ہیں آپ نے باطنی نظر نال ویکھیا ساڈے نال مقابلہ کرنا ہوندا پیا مسکین نال مقابلہ فقیر نال کرن پیا ہوندا ہے یہ ڈھڈے لے ڈھڈل کی کرے گا سرکار اور اتھوں ہی نظر فرمائی ادھا دھڑ فالج پہ گیا تھلے والا ادھا دھڑ ماریا گیا اس پھنے شاہ بخاری دا ایک بابا افغانستانی کوئی ولی سی وہ پیر سی انہیں نظر کی تھی اندروں اندروں آندہ لجپالا مہربانی فرما معافی لے لے غلطی ہو گئی ہے جڑا ٹر پیا غلطی ہو گئی معافی لے آپ نے اتھوں ہی افغانستان والے بزرگ نے اتھوں ہی بیٹھے امام پری سرکار وال گل ٹوری غلطی ہو گئی ہے معاف کر دے ہن اے تیرے مقابلے واسطے نہیں آ رہا ہن مہمان بن کے آ رہا ہے معاف کر دے فقیراں دا کام معاف کر دینا آپ نے فرمایا ٹھیک ہے جے مہمان بن کے آ رہا ہے تے آپ ٹھیک بھی کرا سکتے ہیں مہمانی بھی کران گے رستے دے اندر ہی ٹھیک ہو گئے پھنے شاہ بخاری سرکار ٹھیک ہو گئے جسلے اتھے پہنچے نے جا کے کچھ دن رہے پہلے دن رہے نال انہوں نے پھنے شاہ بخاری حاکم نال کافی ساری فوج بھی سی آپ نے نا غلاموں نے حکم دیتا بلیو فوج کافی ساری ہے مہمان بن کے آیا ہے کھوانا ہے ان کرو او جڑی آٹے دی مٹھ نہیں پئی اونوں چک سٹو پرات تے گننا تس اوتے کپڑا جو پاؤ تے وچوں پیڑے کری آؤ تے کھوائی
وہ ٹھاٹے دی پا دیتی پیڑے کردے آئے خوان دے فوج رج گئی فنے شاہ صاحب بخاری اور عرض کیتی حضور مہربانی فرماؤ میرا شیر تے سپ بھی کھڑا ہے انہیں بھی کھانا ہے آپ نے فرمایا چین کرو وہ میری گاں نہیں کھڑی وہ اے دے شیر نو دے دیو تے جیڑی مرغی ہے نا وہ پھر دے دیو اے دے سپ نو خیر انہوں دیتی توجہ ذرا گاں شیر نو مل گئی مرغی سپ نو مل گئی آپ نے انہوں پوچھا حضور دے دیتا ہے خوراک دے دیتی فرمایا مل گئی مرید گئے جا کے ویکھیے بھی کھا لیا ہے خدا دی قدرت گاں بھی کھلوتی ہے تے مرغی بھی کھڑی ہے نہ سپ لبدا ہے نہ شیر لبدا کیا جی یہ کی بنیا آپ نے فرمایا کوئی گل نہیں جڑا ڈاڈا سی وہ کھا گیا گاں کھا گئی شیر نو تے مرغی کھا گئی سپ نو انہیں آخیا حضور میری سچی توبہ ہے تہاڈی مہربانی تسی خیر نال مینوں واپس جاؤ کیا بات کیا بات سمجھ آئیے کوئی نہ سبحان اللہ اکبر و کبیرہ سجنا یہ اللہ والے یہ ساڈے اللہ اکبر و کبیرہ یہ ساڈے آپ نے پھر چشت نو جتھے لکھے ہے نا فرماندے نے چشت اہل بہشت کیا بات میرے سمجھ نہیں لگی کہ آپ نو قادری کیوں اگلے آکھیا ہے جی ایک کتاب والے بھی قادری لکھے ہے بری امام قادری انج تے غوث پاک کی مہراں لاؤندے نے لیکن آپ نے اپنی کتاب وچ آپ نو چشتی لکھیا ہے اور چشتی سلسلہ لکھیا ہے سبحان اللہ لہذا ہے کتاب لکھن والے نو اپنی غلطی جڑی ہے وہ فیض تے آوندا ہی پہلا غوث جدروں بھی آوے گا غوث اللہ ہو کے ہی آونا ہے فیض تے غوث اللہ ہو کے ہی آونا ہے اردو بغیر کتوں آوے لیکن گل پہ کرنے ہیں سلسلہ جڑا وہ آپ نے اپنا چشتیہ لکھا ہے اللہ سونے امام بری سرکار دا صدقہ اسا مسکینہ دے حال کرا صدق و صفات قائم فرما دے اکبر صاحب نو اللہ پاک حضور دے جوڑے پاک دا صدقہ دو جہان دے دکھ پناہ بخش آمین آخر دعوانا الحمدللہ